او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں راکھاں اپنی آن دا۔ السلام علیکم دوستو، پنجابی چوک چ خوش آمدید کہنے آں۔ تے دوستو، حاضر آں اک نویں ویڈیو نال۔ جس طرح کہ ٹائٹل تسیں دیکھیا کہ اپنا کیج فار سیل آ، تے ایہدی میں ویڈیو وی لگائی سی جدوں تیار کروایا سیگا۔ میں نا گھروں باہر علیحدہ جگہ لے لئی اے سیپریٹ نا، اک حویلی لے لئی اے رینٹ تے، تے اس کر کے میں اوتھے اپنا سسٹم سسٹم بنانا، جیہدی وجہ نال میں کیج سیل کر رہیا ہیگا۔ کیج بہت بڑا وا، 14 فٹ ایہدی چوڑائی اے، یعنی اس طرح ایہہ 14 فٹ ہیگا، ٹھیک اے۔ تے بیک سائیڈ نوں ہیگا ایدھر نوں پچھلی سائیڈ نوں 5 فٹ تے اپر ہیگا 6 فٹ اچا، ٹھیک اے۔ تے ایہہ میں تہانوں چیک وی کروا دینا ساریاں سائیڈاں توں۔ بڑا مضبوط اینگل نال بنیا ہویا وا، بھارے اینگل لگے ہوئے آ ایہنوں پرانے۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو، سارا جیہڑا نا بھارا مطلب اینگل لگے ہوئے آ سارے ایہنوں۔ میں آپ تیار کروایا سی۔ تے ایہہ موٹر وے دی جالی لگی اے، دیکھ لو، جیہڑی موٹر وے نوں لگی ہوندی اے۔ جالی توں علاوہ وی اندر جماں دے نشان بنے ہوئے تسیں دیکھ سکدے آ، یعنی ایہہ وی سیفٹی پہلے اوہ آ، فیر پچھے جالی آندے۔ ہائٹ ایہدی اس طرح 6 فٹ آ، اس طرح نیچے نوں 6 فٹ اچا، 5 فٹ اس طرح وا، یعنی ایتھوں لے کے اس سائیڈ توں بیک سائیڈ نوں ایتھوں لے کے تے ایداں پچھے نوں ہیگا 5 فٹ، ٹھیک اے۔ تے ایہہ ایہدا دروازہ جے وڈا۔ ہن تے میں مرغیاں رکھیاں ہوئیاں، کتے حویلی رکھے آ۔ ایہہ ویکھو، ایہہ 6 فٹ the پورا دروازہ ایہدا۔ آہ ایتھے سٹینڈ لائے ہوئے آ کولے کولے رکھن واسطے، اوہناں دی خوراک تے پانی وغیرہ واسطے نا۔ تے تہانوں اندروں اک دفعہ چیک کرواواں، جیہڑا نا بڑا وی آئی پی سسٹم آ۔ جتھوں تک تہانوں کھلا نظر آ رہیا نا، ایہہ دروازہ جیہڑا وا، ایہہ وچوں بند ہو جاندا ہیگا۔ ایہہ بند ہو جاندا تے 8 فٹ the خانہ علیحدہ ہو جاندا۔ جیہڑی اپر جالی نظر آ رہی اے، 6 فٹ the خانہ پرلی سائیڈ تے علیحدہ ہو جاندا۔ میں تہانوں دوسری سائیڈ تے دکھانا۔ بیک سائیڈ تے وی ایہدے اوسے طرح سیم جالی لگی ہوئی اے تے جماں دا نشان بن کے سریے لگے ہوئے اینگلاں نال۔ چھت جیہڑی اے ایہنوں پئی ہوئی چادر دی چھت آ، تقریباً کوئی 70-80 کلو وزن دی تے ایہدی چھت ہی سیگی جدوں میں خریدی سی نا۔ تے چھت دے تھلے وی سریے لائے ہوئے آ، ویکھو نا اس طرح مضبوطی واسطے۔ بہت ہی اچھا تے بھارا، بڑا مضبوط شوق نال تیار کروایا پنجرا۔ کوئی وی کسے نے کتا رکھنا ہووے ایتھے تے شیر وی رکھ سکدے نے تسیں۔ اور سب توں وڈی گل، اساں ایہناں نوں فلور تے نیچے نہیں ہیگا لکڑی دا، مگر ایہناں جگہ بنی ہوئی اے۔ تسیں لکڑی دے پھٹے پانے چاہو سنگل، تے جے ایہنوں ڈبل کرانا چاہو تے ایہہ وی ڈبل ہو سکدا۔ ایہدے وچ وی پھٹیاں یعنی سائیڈاں سائیڈاں تے لگیاں ہوئیاں نیں۔ پھٹیاں رکھا کے وی 3-3 فٹ دے خانے ہو سکدے، جس طرح میں دوسری سائیڈ تے کیتا، میں تہانوں چیک کروانا۔ اک دفعہ فیر تہانوں پچھوں دکھا دیواں۔ 14 فٹ چوڑا جے کیج، ٹھیک اے۔ اپر ترپال پائی ہوئی آ۔ ایہہ چیز میں تہانوں دکھانا چاہ رہیا، ایہہ والی۔ ایہہ ہن ایتھوں بنھیا ہویا وا۔ اک سیکنڈ، میں تہانوں کھول کے دکھانا ایتھوں۔ اگے ایہنوں تالا لایا سیگا جی۔ تے دوستو، ایہنوں میں کھول لیا جے۔ ایہہ دیکھو، ایہہ دروازہ، ٹھیک اے۔ ایہہ 3 فٹ the اپرلا خانہ آ، سینٹر چ ایہدے ٹی آر لگا ہویا، یعنی پھٹیاں پا کے نا ایہدے وچ ایہہ 6 فٹ the نا تے 5 فٹ the, 2.5-2.5 fit دی پھٹی پا کے ڈبل فلور ہو جانا۔ پھٹیاں میں نہیں سی پائیاں، مینوں ہلے ضرورت نہیں سی ہیگی۔ آہ دیکھو، اپرلا علیحدہ ہو جاندا تے نیچے والا حصہ جیہڑا علیحدہ ہو جاندا ہیگا۔ ایہہ اندروں دیکھو تے تسیں 6 فٹ the خانہ جے۔ ایہہ دیکھو، اپروں فل بند آ تے نیچے ایہدا دروازہ لگا ہویا وا، اوہنوں اپنا پرلی سائیڈ توں لگے ہوئے آ، کی کہندے نیں ایہنوں یار، جیہڑا دروازہ کھلدا وا، قبضے۔ اوہ دیکھو، قبضے لگے ہوئے آ، اوہ وچوں پلا بند ہو کے 8 فٹ the section علیحدہ ہو جاندا، 6 بائی 5 والا علیحدہ ہو جاندا۔ اور اچا وی 6 فٹ ہی اے، یعنی دو پورشن تے 3-3 فٹ بن جاندے نیں آلے۔ تہانوں دوروں دکھانا، پتہ چل جائے گا۔ دیکھو، نیچے اک دروازہ، اک دروازہ اپر اے، ٹھیک اے۔ ایہہ 3-3 فٹ دے علیحدہ نیں، سینٹر چ بند ہو گئے، یعنی ایٹ اے ٹائم جے تسیں وڈے جانور وی تاڑو ایہدے وچ تے تہاڈے پیئر اک ایدھر آ سکدا تے دو جانور ایدھر آ سکدے نیں، چار جانور ایزیلی تسیں ایہدے وچ اک ٹائم چ رکھ سکدے ہو، ٹھیک اے۔ دوستو، ایہہ فار سیل آ۔ نمبر تسیں نوٹ کر لو میرا، 03015014241۔ لوکیشن ہیگی اے فیصل آباد دی، تے لوکیشن فیصل آباد آ۔ جے کسے دوست نے لینا ہووے، رابطہ کرے۔ پرائس ایہدی اے 70,000 روپیہ، ٹھیک اے۔ جیہڑے دوست دی سمجھ چ آوے، اوہی رابطہ کرے، کیونکہ ایہدا سائز وی، اینگل وی، لوہا وی، ہر شے بڑی مہنگی۔ تسیں تیار کراؤ اس سائز the تے 1 لکھ روپے توں اپر دا اس ٹائم تہاڈا تیار ہوئے گا۔ تے ایہہ اپر چھت دے اپر پیا وا، تسیں ایہدیاں سائیڈاں کٹ کے لے جانا چاہو، کٹ کے لے جا سکدے آ۔ چھت وی علیحدہ ہو جاندی۔ جے تسیں کہو کہ نہیں، اسیں اپنا ایہنوں کٹنا نہیں، ایداں ای لانا، تے کرین وغیرہ یا کسے چیز نال اتر وی جائے گا نیچے، ٹھیک اے، اوہ مسئلہ کوئی نہیں ہیگا۔ تے جے کوئی دوست فیصل آباد توں باہر دا لینا چاہوے تے اوہ وی لے سکدا، کوئی مسئلہ نہیں ہیگا۔ پیسے بھیج دین، جداں تہانوں پتہ میں کتے وغیرہ کارگو کروا دینا، تے اوس طرح میں کہو گے تاں جنگلہ وی بھائی کارگو کروا داں گا۔ اوہدی وی دوستو ایہی گل ہوئے گی، جے تسیں کہو گے کہ اسیں اپنا ایداں ای لینا وا، کٹوانا نہیں ہیگا، تے فیر ایہہ کہ بندہ کرین نال اتروا کے تے ڈالے ڈولے چ رکھ کے تے تہاڈے شہر پہنچوا دیندا، کوئی مسئلہ کوئی نہیں ہیگا۔ جے کٹوا کے کہنا تے فیر ایہدے سائیڈاں دے فریم جیہڑے ویلڈر بلوا کے کٹوا لاں گے تے کٹوا کے تہانوں بھیج دیاں گے۔ سائز میں تہانوں اک دفعہ فیر دس دیواں، 14 فٹ چوڑا، 5 فٹ بیک نوں تے 6 فٹ اچا جے۔ اپر چادر دی چھت پئی ہوئی آ اور اگے نوں 2 فٹ چھت ودھی ہوئی آ، یعنی شیڈ بنیا ہویا، یعنی نا اگے نوں فیر اس حساب دے نال چھت جیہڑی ہیگی 8 فٹ آ، ٹھیک اے، 2 فٹ the shade ودھایا ہویا کہ دھپ وغیرہ نہ پوے۔ آہ ترپال وغیرہ تے پائی سی نا، تے بارش بورش توں وی دھپ توں نیچے کر لئی دی سی۔ بڑا مضبوط دوستو بنیا جے۔ جے دوست نے لینا ہووے رابطہ کرے، نمبر نوٹ کر لو، 03015014241، نمبر تہاڈی سکرین تے وی چل رہیا ہونا۔ لوکیشن فیصل آباد جے، لوکیشن فیصل آباد آ دوستو۔ جس دوست نے لینا ہووے رابطہ کر لے۔ پنجابی شوق تے نئے ہو تے سبسکرائب کرو، ویڈیو لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ انشاءاللہ مزید اسے طرح ای اپنا تہاڈے فائدہ مند ویڈیو آندیاں رہن گیاں ساڈے چینل تے۔ پنجابی شوق نال جڑ جاؤ گے تے انشاءاللہ اپڈیٹ تہانوں ملدی رہے گی۔ دوستو، ایہدے نال ای دیو اجازت، ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔